سنی حضرت میاں محمد بخش صاحب رحمتullah علیہ کھڑی دا بے تاج بادشاہ آپ دی عمر 5 سال دیئے تے اے بگے شاہ دے خلیفے نے میاں عبدالحکیم صاحب رحمتullah علیہ نے پہلے ہی خبر دے دیتی ہے تیرا لالے میاں شمس الدین ہے تیرا پتر لالے ہن میاں شمس الدین دی پچھوان دل میں چادر لئی ہوئی ہے سردی دا موسم ہے میں لیٹیا پیاواں تے دیکھیا میرا پتر میاں محمد بخش میرے پیرانو کٹ دے پیا میں چادر اتے لئی ہے مینوں کوئی پتہ نہیں کونے کوئی پتہ نہیں میرے پیرانو کھٹدا کھونے لیکن چادر منہ دے اتے لئی ہوئی ہے چادر لا کے پچھیا پیرانو ہاتھ لان والے کھونے عرض کیتی حضور میں میاں محمد بخشا او پترا انج کیوں پیا کرنا ہے ابا جی تیرے پیر اس واسطے کٹے نے میں چاہنا وا مینوں دنیا نہ دیو مینوں محمد دا سچا تے سچا فقیر بنا دیو اچھی بولیے ذرا کہیے سبحان اللہ اپنے باپ دے پیرانو ہاتھ لایا پتہ سی دمڑیاں والی سرکار دا فقیر پتہ تھی پیرے غازی شاہ سوا لکھ سونے دا اے میرا ابا فقیر اسے ویلے باپ نے سینے نہ لا لیا اجازت دیو تے تصور دی دنیا میں چرد کراں پیو دیا اکھاں وچوں اتھرو آگے نیلی چھت والتیان کر کے کہندے اے قادرہ قدرت دیا مالکہ میرا پتر تیرا سچا سچا فقیر بننا چاہدے میں تیری بارگاہ وچ ادا پیو کے دعا کرنا اس میرے پتر نو اپنے پاک بندیاں وچ شامل کر لویں اپنے پاک بندیاں وچ سچے مرد میاں صاحب خود فرما دینے سچے مرد جے کچھ کہن زبانوں اوئی ہو جاندہ جاندہ قادر دیئے قدرت دا رنگے انو کوئی ویکھیا جاندہ